رحم اللہ من کرل سورہ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے بانی مجلس دے مرحومین واسطے بھائی عارف دے جتنے لوائقین دنیا تو چلے گئے انہوں واسطے خان اجاز خان مرحوم واسطے اپنے اپنے مرحومین واسطے لا وارث مرحوم مومنین و مومنات و صدات و زم واسطے مرحومین ذاکرین علماء نوح خان ماتمی اور بالخصوص ملت دے شہداء دی بلندی درجات واسطے باواز بلندتر صلوات۔ اگر جناب دی طبیعت اس خوشگوار موسم تہر و پاکیزہ ہوئے تو میں فقیر سید چند منٹ جناب دے سامنے تطہیر والے گھرانے دا ذکر پاک کرنا سن۔ چوم پیشانی بچڑی دی ٹائم توڑے سامنے تھوڑے جن ٹائم اچ بچدے ٹائم اچ دکھاں دی ابتدا حسین دی زخمی ماں دے دکھ سناونا چاہتا۔ چوم پیشانی بچڑی دی فرمایا پاک نبی اے مالک ہے کل دنیا دی میں کو خالق خبار دیتی۔ جنہاں کو سمجھی انہاں ہے کیتی ہے پہلیاں دو سترائچ وطنالے و نبیان دے سلطان دی عظمت رسی یہ سارے آزادار مل کے آئے کریں اگلیاں دو سترائچ مسلمانان دی ایک منت کیتی ہے سیادہ دے کوئی کچھ نہ آکھے دی بڑی کو فرمایا پاک نبی لوگاں دے وارث پتروں دے میڈی پاک دی وارث میں لوگ ٹھیک لوگاں دے وارث پتروں دے میڈی پاک دی وارث یہ ملے دا صدقہ توڑیاں کوکا شام پہنچن توڑے وین بکیا پہنچن۔ اچھا چلو میں گل دا جواب باندھی صورت چلے مسلمانہ دن آج پالی حسنین دکھوں ونجے گھر تائیں اٹھ دی جی بابا میں نہ جی بسم اللہ
جدیاں آکمہ حسنین دکھوں ونye گھر تائیں اٹھ دی اس دے رہو تو سو کوئی دکھ نہ دیکھو مدینے حسن مولا تے صحابی سوال کیتا مولا پہلی صافی چھائیں جنہ تیرے بابے کو ضرب لگی مولا ضرب لگ دی ڈٹھی گئی بابے کو تڑپ دا ڈٹھی سر جھولی چپاتا ہی مولا نوکر کو اتنا ڈس ڈھیر تکلیف کیرے ویلے تھا یہ فرمیندن مومن تو کہہ سوچے نا جنہ ضرب لگی ہے ہاں مولا فرمیندن نہیں جنہ تڑپ دا رہی ہے ہاں مولا فرمیندن نہیں زیادہ تکلیف میں حسن کو مدینے ہوئے تھئی ہے جنہ میری اکھیں دے سامنے مسلمانہ میری ماں کو مارا یہ ہے تو علی بقیہ پہنچے میری ماں کہیں والے سجے دے دی گئی کہیں والے کھڑے دے دی بسم اللہ ترے گالی انصاف دیاں تے راج کے وین وینہ دے عاشق لوگ بیٹھے ہو اتنیاں عزتاں تے شانہ دی مالک کئی سامنے آوے آتا نبیان دا سلطان اٹھی کردہ آئی میں انہاں مغموم چہرہ تے سوال کریں نا انہاں وسدیاں ہوئی اکھاں کو لگال پوچھداں کہیں دے آکھے تھے اڑدائی دھی دے آکھے تھے میری سین بار بار اصرار کریں دی بابا میں دھیاں تو پیو ہیں پیو دھی دی تعظیم بستے نہیں اڑ دے اکھاں وس پویں نا ہاں اللہ کے فرماویں نا میری اس طرح شانہ دی مالک دی آپ نہیں اڑدا ہوا دے تو میں اڑدا انصاف دا پہلا سوال میں فقیر سید دا وطن نہ لے ہو پورے مجمع تے ہے جہندے آمن تے نبیان دا سلطان تعظیمن اٹھی کھڑدا او کہیں دے دربار کیوں کھڑی رہی بلا دوجی گال انصاف دی حجر اسود پتھر ہے مسلمان حج کرن ونین وہ پتھر کو بار بار چمنن بوسے دیندن نبی چمدہ ہا اور مسلمان ویر نبی چمدہ نہ ہا نبی ہی کی دفعہ چمیں ام المومنین دیئے میں نبیان دے سردار کو کئی دفعہ این دھی دے ہاتھ چم دے ڈٹھے چوٹ لگے تو سید سمجھ کے معاف کرے جنہ ہتھاں کو نبیان دا سلطان جھوک جھوک کے چم دا ہا انہاں ہتھاں تے تازیانے قائم آرے ہر چہرے تے میری نگاہ جیتا تو سو مل کے ہے کی تھی نا تو میں اتھوں چار وین چکرے سا نام ہے فاطمہ صحابی سوال کیتا یا رسول اللہ یہ اجڑی دھی دائے نا کیوں رکھا ہوئے فرمینن سن گن میری امت تک پچھاویں اندے نا پاک دی وجہ توں میرے اللہ اندے شیعہ تے جہنم دی بھاگ کو حرام قرار دیتے انصاف دا تریجہ تے آخری سوال پورے مجمع تے ہے وطن نہ لیو جندے نا پاک دی وجہ تو اندے اللہ اندے شیعہ تے جہنم دی بھاگ کو حرام قرار دیتا ہا وط اندے در تے بھاگ کیوں لائی دے باوضو کھڑا اے حسین دی قبر تے میں سید روئے ہاتھیں
میری مخدومہ کو اپنے حق تو ہی ڈھیر ڈکھائی علی دی ولایت دا میں دلیل لے سا اے مسلمان در تک آئین میری مخدومہ بد دعا نہیں کی تھی انہا دروازہ جلائے آئے تھوڑے آزادہ رہے کی تھی چھلا جلایا نے گرایا نے میری مخدومہ بد دعا نہیں کی تھی چھڑا گرایا نے اتو لنگ گئے میری سین بد دعا نہیں کی تھی بد دعا دا ارادہ بطولوں والے کیتا ہے جڑا انہا مسلمان نفس اللہ دے گل وچ رسی پاتی ہے نالیو میں نہیں آکھا جو بد دعا کیتی سی میں کہ ارادہ کیتا سی جو انہا کو بد دعا کران اپنے پہلے امام دا حوصلہ دیکھ علی میں سجہت دا اشارہ کر کے فرمیندن بطول اوکھی محنت بد دعا نہ کریں چلو جرے حالے تک نہیں رو سنگا میں تیری فطرت دے قریب کھڑ کے گل کرنا چاہنا اے باروں کوئی پولیس دا اہلکار لگا ہوئے کہیں غریب کو گرفتار چکرے ان دا رشتہ دار کیا کرے سن سفارش منت جوانیاں مانے میں توارے تے سوال کرنا میری مخدومہ کل سفارش ہے انہا 17 دا ثواب میرا ایمان ہے میرا عقید ہے کہیں قضاداری میں خلوص نال ٹھڈا صحبرہ طبیحل تک قبر تک ثواب پہنچ ویسی بابا مرحوم پردہ راندہ شیعو سفارش کو انس مسلح عبادت وچھائیس دعا دھیاں کو سامنے کھڑائیس دست دعا بلند کی تیس قدر کرے بھئی آسمان دو دیکھ کیا دیا میڈا اللہ این ہیک رسی دے بدلے میڈیاں دھیاں کئی رسیاں گالج پہ این ہیک دربار دے صدقے میڈیاں دھیاں کئی دربار ہیں چبیس حوصلہ بڑے حوصلے نال جی بسم اللہ کیرے پاسے دیکھاں سارا دا سانجا نقصان جی بسم اللہ میں نہ کرا بابا این ہیک رسی دے بدلے جوانیاں مانے میڈیاں دھیاں کئی رسیاں گالی چبیس میں بطول تو برداشت نہیں تھیندا کوئی نفس اللہ دی توہین چکرے سمجھ آ گئی اپنے حق تو ڈھیر ڈک کس داس جی مولا دی ولایت اتھا ہی دعائیں قبول تھی نین مولا تو آکو ساکو ولایت تے ثابت قدم رکھے پیور دے ٹور ونجن دے بعد 70 75 90 یا 95 دیں دنیا تے رہی آخری گل انہاں 70 75 90 یا 95 دنیں دو موقع ایسے ہیں جو موقع تے موجود بندہ سمجھے محمد دی دھی دنیا تو ٹر گئی او ذاکری کو دب سکھاؤن علی قوم پہلا موقع جنہاں گھر دے دروازے آگ کے بوسا گدے میں ہر چہرے دی زیارت کیتی ہے اسے واسطے کیتی میں جو دوجا موقع تے کو موقع تے یاد آ گیا نا تا قبر اچھی حسنین دے بابے کو مکان دے سیں مسلمان بلال تے پہبندی آیت کیتی بلال چنگا تو ساکو اگے نہ میں لگدا محمد دمو یا سا چپ کر ویندے آسے ہون یا تا آزان دے سے نہیں جو آزان دے سے تا آزان اچھائیا علا خیر العمل ناک سے بلال رسول دی قبر دو منہ کر کے قسم چاہی جو میں آج تو بعد غیر رسول واسطے آزان دیونی کوئی نہیں چھوڑ دیتا مدینہ یہ مل کے ہے کرو وات بلال تڑا واللہ جڑے محمد دی دھی زخمی ہو گئی میری شہن کو پتہ لگا ہے جو میرے بابے دا بانگ آیا کھڑے حسنین شریفین کو حکم دیتا نے میرے لال لگے ونجو نانے بلال کو آکھو ساری ماں پیا دیئے وحی دا سلسلہ منقطع ہو گئے اگے جیرا آندہ ہا منتاں گھن کے آندہ ہون جیرے ہی آندہ ہے بھا چاہ کے
اللہ اکبر ساری ماں پیا دی اجویں آزان دے جی میں میرے بابے دے وس دے ویلے دینا ہے تو آزان دے سیں میں کو وس دے ویلے یاد آسی حسنین آ کے دسا بلال ہاتھ جوڑے ماں کو آکو نوکر پیا دے کوئی کفارہ دس میں ادا کروں میں تیرے بابے دی قبر دو منہ کر کے قسم چاہیے جو میں آزان دیونی کوئی نہیں حسنین آ کے دسا مٹی تے بیٹھی ہے اٹھی ہے چھڑی اٹھی نہیں تڑپی ہے محمد دی دی دعا پترہ کو ہاں اللہ کیا دیئے لگے ونجو نانے کو ونجا کھو ساری ماں اجڑی پیا دیئے بابے تو نہ بھی سنا جو فاطمہ میڈا حصہ ہے دی نہیں حصہ ہونے دے ناتے منت پہ کریں دیا یہ پہلی اذان ہے شریف ہو جیری بلال پوری نہیں دے سنگا جانگ دے گرداب دیتی اس پوری دیتی اس تیران دی بہچھاڑی دیتی اس مکمل دیتی اس کیوں نہیں کر سنگا یہ اذان دیونی شروع کی تھی محمد دی دی رونا شروع کی ماتمی نال سید دی گلے جنہیاں کنا اشہد ان محمد رسول اللہ ایمان دے دا درجہ تے فیض سلیمانی دا مونڈا علا کیا دے اذان دی باسوں والے کرے سے جنہ محمد دی دی دنیا تو ٹر ویسے تائیں اذان دیونی شروع کی تھی محمد دی دی رونا شروع کی تے جنہ تے کنا اشہد ان محمد رسول اللہ پیو دی قبر دو دیکھ کیا دیئے بلال تڑا نا کھڑا چیندے میں کو تڑا نا چاہ کے روانی نہیں دیں اللہ مان بھئی اللہ مان بس اتنا ہی چاہنا ہم جو مل کے ہے کرو تو میں بزرگان دے اندازی راج کے وین تو سنا ہوں دارتین کیوں آئیو محمد دھی کو آکھ روان دا وقت مقرر رون دی اپنے بابے کوئے یا علی تین چپ نہ کرائی سا کو چپ کراؤن دی دا آن دیئے درخواست تلک کاغذ میرے امام دے ہاتھ پہلا قدم حویلی دی اندر ہے اون ڈٹھائے جری روندہ نہیں دیکھ سکتی ایمیں آئیے جی میں جھیک دے پانی ہے یا علی میرے کان کیا پہ سن دیں کیا بنت پیغمبر بی بی آدھیے میں سنے بجار وین لے او لوگ توڑے تے سلام نہیں کریں سیدہ دے گل واد گئی ہے میں سلام کریں نا میں کو جواب نہیں دے سیدہ دے میں سلام کریں نا میں کو جواب نہیں دے اللہ مان بھئی اللہ مان تو سا بڑھا دیتی ہے کربلا دے جی بسم اللہ جی بابا میں نوکر اچھا یا علی گالی ساتھ تک آ گئی ہے توات بہت کے میڈیاں وسیعتہ سن چھیکڑی مکان ہے چوہرل دیں جنہ دی نبدی نہ ہوئے میں کو نہیں پتہ سنی کتنے شیعہ کتنے جتنے مسلمان ہیں ہوئی نہیں سنگدہ مسلمانہ دے بھرے مجمع میں سین دیاں وسیعتاں پڑھانتے تو چھڑی ہائی نہ کریں یا علی میری پہلی وسیعت میرا جنازہ آدھرات کچھائیں کیوں فرمائش میں مسلمانہ دی ڈری ہوئی ہوں مجلے سی دھیرا آگ کے بہنین جرے زربان تے نہیں روندے دھیرا بہنین جرے بھی چھوڑے تے نہیں روندے کوئی ایسا ماتمی نہیں شام پیوں دی جرہ مٹی تے مٹ کے بیٹھے تے شام علی دے برکے کو نروس یا علی میری دو جی وسیعت بھلاویں نہیں میرا تابوت بنائیں رکھ میرے سارتے قرآن مکویسی مجلس کا عالم دین دیوان کے سارتے قرآن چا رکھیں اس بی بی تو پہلے اندی ماں ملیکہ تولا رب دائی تابوت کوئی نہیں بنا علی آدھے تابوت دی کیری لوڑے بی بی آدھے نروہ میں کو ستارہ تو شرم آدھے ایک دفعہ مار حسی لیتے شام دمو کر کے آگ بی بی تاڑی اپنا مقدار جے دی ماں کو ستارہ تو شرم آدھے
12واں آقا اپنے محبان دا گواہ بنوان اے تری ڈاڈی دی غربت تے روان تے جڑ کر میڈی تریجی وصیت میڈے جنازے چوناویں جیرے میرے بابے دے جنازے نائے نائے چلو یہ میں سمجھا کی دا تو بڑی مکان ہوئے سی کیوں فرمائش او ناوین جیرے میرے بابے دے جنازے چنہیں نے تو آنے مشاہدے دی بات تو سی پوتر جنازے کھڑ دے بولو پہلی صافی کلے چ باندھے دھی نہ جنازے کھڑ دیئے نہ کلے چ باندھیے جڑا دی گرے لے پوتر دفنا کے ولین دار تے کھاڑ کے پوچھ لیے میرے بابے دے جنازے راس چوکھا علی دفنا کے ولین دار تے کھڑی آئی آدھی راس چوکھا سیدہ دے نروا ایک میں مچھیب سیدہ دے تڑ بابے دے جنازہ بندے ساتھ حوصلے نال کیرے پاس سے دیکھا سارا دا سانجا نقصان جیرے ماتمی بیٹھے ہو ان ہاتھ ساتھے یا سینے تے ضرور آسیا رسول دا جنازہ بندے ساتھ ہیں بطول دا جنازہ بندے 9 ہیں حسن دا جنازہ بندے 13 ہیں رکھ میرے ساتھ قرآن حسین او غریب جینا پڑھائی کہے نہیں جیدی بھیڑا دیائی کوئی مسافر مر گئے اور کوئی اللہ راسی مر گئے جی بسم اللہ میں نوک میری چوتھی وصیت میں آکھیں ماتم کرو تو سا ہاتھ چائن کیوں چائن تو آڈا ماتم واسطے ہاتھ چاون سوک کہیں کمزور انسان تے ہاتھ چاون سوک رکھ میرے سارتے قرآن ترٹی ہوئی جا تو ہاتھ چاونا اوکھو باویں پاسے دا درد کھا گیا ایسا آدیا یا علیہ 9 سال خدمت کی دیئے منوجہ مہیلے میرے ہاتھ روج گئے بی بی آدیا کوئی کمی رہ گئی میں معافی مگنی ہے اللہ مان جی بابا میں نے ختم اہن تو آدھے سے دیاں تو سا سونی مکانڈے چھوڑی 5ویں تے آخری وصیت میری پرددار ماں تے بہناں دے سے دی یا میں سمجھ جنہ دی چھوٹی اولاد ہے تو آدھے سے دی وصیت کرن تو پہلے میری سین نگاہ زمین دو کیتی ہیں یا علی میری قبر تے آسیں ہر رات آویں ناویں تیری مرضی جمعے دی رات ناغا نہ کرے بے بالی درویں سجا کوئیں نانے تیری مرضی میڈا حسین باویں نیند روے بی بی آدھیا میڈا حسین کو چاہیے میری قبر تے آسم میڈا دکھا دا علاج حسین بسم اللہ ختم آخری وین او وین جو قبریچی مولا کو مکانڈے سے یہ میری مخدومہ کو منظور ہویا تھا وصیتاں سنن دے بعد جی بسم اللہ تو آڈاتے میرا مشکل کشا امام شمعون دے دروازے تے آئے چھوٹے بچے میلے سی چاہبان نے نسائی ونیا مسلمان نہیں یہودی گئی او یہودی جندے باغ کو تو آڈاتے میرا مشکل کشا امام پانی لیندہ آدھے مشکل کشائیں میں کو سڑوا کے دوئی سیدہ دے نروہ شریفاں کو غرزاں کھنا دی اگے ہکتیں تڑے باغ کو پانی لینا ہے مجرد کھنا ہے ہون ڈوٹے پانی لیسا ہکا منت لا جتنے تائیں جین دیئے تڑے باغی جو بابے کروسیا شمعونہ دے کاغذ
منگو چا جی بابا جی بابا جی بابا میں نہ کرنا اچھا وقت میرے نال ایک وعدہ کرو جرا روندہ بیٹھے مہر اللہ وین ہے میرے برادہ لکھو ہویا جرا روندہ بیٹھے ہوں دا ہاتھ سار تے آسی جرا نہیں روندہ بیٹھا ہے کرے سی جنا جنازہ تیار ہوئے نا زندگی دا کوئی پتہ نہیں میری مخدومہ دا علی دھیاں تے پتران کو سڈے روک فرمے دن مون دیکھ گینو تو سایہ مڑی دا بند کفن دے آپ کھلے دا ہاتھ کیوں نہیں چیندی پاسے تو ساری تفصیل دسے دا علی ڈٹھائے حسانی آیا کھڑے چھوٹی دھیروں دی کھڑی ہے 15 قدمہ دے فاصلے تے حسینی ماتم کھڑا کریں دے نہ حسن دا ڈٹھانے نہ چھوٹی دی دا ڈٹھانے جرے پرکے قرآن آئے ہو حسین دا دیکھ کے فرمیدن میڈا کربلا دا غریب سارے آئین تڑے ونڈے دی بھین کیوں نہیں آئی ماتم کر کے دے بابا کیا پوچھ دائیں او میت دے آونا چاہ دی ہے پر تو بہو شرما دی ہے او کالنے والن میتو دے جی بسم اللہ جی بسم اللہ چلو دعا جو منگنی ہے دعا تو پہلے ہاتھی قابل تھی ونجن میں ایک وین دا اضافہ کریں نا وین نہیں سید ایک منت مدن آلہ جو وعدہ کرو جتنے آئے بیٹھے ہو مہیلے سچ بیٹھے ہیں دین لہ گئے مدن آل وعدہ کر آج تو بعد کہیں نال لڑے نہیں کہیں کو مارے نہیں جے مار نہیں پوئی کہیں دے مرد کو مارے کہیں دی مستور کو نمار علی بحرین سلمان دے مولا ہولے رو جدہ میں آندہ پیائیں ہس دے ہیں میں کوئی دین حسن دے بابے دوئے دا پہ سڑا پیغام دے ماتمی نال سیدی گالے میں اکھے کیرا پیغام حساس کیا دین ونی آکھ حسن دے بابے کو اسا کیوے کر لو تاریا ہے تے ماریا سادے مردانو اسما حسنینو عظیم عبادت اپنی بارگاہ قبول فرما بانیان دے نیک دلی حجا اچھا بات سارے سر دا ماتم کرو ونیا کے حسن دے بابے نو اسا کیوے کر دو تاریا ہے تے ماریا سادے مردانو اسما حسنینو قبول فرما بھائی عارف دے مرحومین دے درجات بلند فرما جو بیمار ہیں صدقہ بیمار کربت جی بابا میں نو کرا ونیا کا حسن دے بابے نو اسا کیوے کر دو داریا ہے تے ماریا سادے مردانو اسما حسنین بیمار ہیں صدقہ بیمار کربلا نصیحت دے جو تنگ داستین مولا حلال دے وسطن البابرکت رس نصیب فرما اس اوکے دور اچھار شریف ازادار ماتمی دی مولا عزت محفوظ فرما لکھان دی حقہ دعا وارث حقیقی دا دل ظہور ہوئے مولا ذکر دا صدقہ ذکر دے وارثن دا صدقہ انہا گناہگار رکھا کو سرکار دی زیارت دے قابل چا بنا اللہم صلی اللہ اچھا بات سارے ماتم کرو ونیا کا حسن دے بابے نو اسا کیوے کر دے اتاریا ہے تے ماریا سادے مردانو اسا